دیے دنیا دے اندر رہ کے دنیا دی کوئی چیز خریدنی ہوئے سانو پیسے دی ضرورت ہے۔ اسی طرح کل جدوں قیامت دا دن ہوئے گا، آخرت دے دن دے اندر اگر سانو کوئی چیز خریدنی اسی چاہواں دے، کوئی چیز اسی لینا چاہواں دے تے سانو اتھے جا کے نیکی دی ضرورت پائے گی۔ اسی طرح آخرت دے دن، قیامت والے دن رب دے ہاں کوئی چیز سانو نیکی تو علاوہ نہیں ملے گی۔ اور حضرات محترم، سادہ لفظ اے نے کہ دنیا دے اندر رہ کے بندہ پیسیاں واسطے مارا پھردا ہے، روپیاں واسطے مال واسطے مارا پھردا ہے، کل قیامت کا دن ہوئے گا بندہ نیکی واسطے مارا پھرے گا۔ حضرات محترم، مفسرین لکھتے نے ایک بندہ ہوئے گا، اللہ تعالیٰ اس بندے نو کہن دے بندے جا انج کر ایک نیکی لے آ تے تیری بخشش کر دیواں گا، تینوں جنت دا داخلہ نصیب کر دیواں گا۔ تے بندہ آکھے دا اللہ سنیا یہ بھی کوئی گل ہے، تسی مینوں موقع دیو تے میں ہنے ایک نیکی لے کے آیا تواڈے کول۔ مفسرین لکھتے نے کہ وہ بندہ اللہ دے کولوں اجازت لے کے پہلے نمبر تے اپنی ماں دے کول جائے گا، آکھے گا ماں مینوں ایک نیکی دے دے، ایک نیکی کٹ دی ہے تے ایک نیکی دے دے، میری بخشش ہو جانی ہے، میں جنت وچ ٹر جانا ہے۔ ماں آکھے دی پترا تو میرا پتر ضرور ہے، میں تیری ماں ضرور ہاں، لیکن نیکی نہیں لبنی، نیکی نہیں ملنی۔ بندہ اپنے باپ دے کول جائے گا، آکھے دا ابا جان مینوں ایک نیکی دے چھڑو، تسی دنیا دے تے رہ کے بڑیاں مشقتاں کیتیاں، نہ دھوپ ویکھی نہ چھاں ویکھی، محنت مزدوری، پسینے دے اندر شرابور رہ کے بھی محنت کرتے رہے، مزدوریاں ساڈے واسطے کرتے رہے، ابا جان جویں دنیا دے تے تسی ساڈے تے رحم کیتا نا، ایک نیکی دے دیو، میں ایک نیکی دی وجہ تو جنت وچ ٹر جانا۔ تے ابا کی آکھے دا، باپ کی آکھے گا او پترا پتر تو میرا ضرور ہے، میں تیرا باپ ضرور ہاں، پر میں تینوں نیکی دینی نہیں۔ اسی طرح بندہ بھراواں دے کول جائے دا، او بھراو ایک نیکی دے دیو، ایک نیکی کٹ دی ایک نیکی دے دیو، تے بھرا آکھن دے بھی نیکی کوئی نہیں۔ بھیناں دے کول جڑیاں بھیناں اپنے بھراواں دا راہ ویندیاں نے، بھراواں واسطے دعاواں کردیاں نے، بندہ آکھے دا بھینے ایک نیکی دے چھڑ، بھین آکھے دی نا نیکی والا چکر کو نہیں، بھرا تو ساڈا ایویں، پر نیکی اسی اج نہیں دینی، کیونکہ ربی نفس اج سارے ربی نفس ہی پکاردے نے۔ بندہ رشتے داراں دے کول، بیلیاں دے کول جڑے بڑے کوڑے بیلی ہون گے، آکھے دا یار منوں ایک نیکی دے دیو، صرف ایک نیکی کٹدی جے پئی، تواڈے ایک نیکی دین دی وجہ تو میں جنت وچ داخل ہو جانا۔ تے یار بیلی رشتے دار سارے آکھن دے نا بھائی نیکی والا جڑا کام ہے نا، نیکی اسی نہیں تینوں دے سکدے۔ میرے محترم بھائیو، یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی۔ بندہ سارے دے کولوں پھر ٹر کے، سارے کولوں پوچھ پچھا کے اللہ دے کول آ جائے گا، اور اس سارے جڑے انسان نے سارے جواب دیندے نے پے، تے انسان بڑا پریشان ہوئے گا، بڑا دکھی ہوئے گا، اور آ کے اللہ نو آکھے دا اللہ سنیا ایک ڈیل نہ کر لئیے، ایک سودا نہ آپس وچ کر لئیے۔ اللہ آکھن دے بندے دس کیڑا سودا کرنا چاہنا ہے؟ بندہ آ کے کہے گا یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنی وصاحبتہ واخی وفصیلتہ التی تؤوی ومن فی الارض جمیعا ثم ینجی۔ اللہ میری ماں نو، میرے باپ نو، میریاں بھیناں بھراواں نو اللہ جہنم وچ سٹ دے۔ اللہ میری ماں نو، میرے باپ نو، میریاں بھیناں نو، میرے بھراواں نو، میرے رشتہ داراں نو، میرے بیلیاں نو جہنم وچ اللہ سٹ دے۔ اللہ مینوں بچا لے، اللہ مینوں بچا لے۔
اللہ سونے سارے نو سٹ دے، باپ بڑا پیار کرنے والا ہے، ماں بڑی پیار کرنے والی ہے، لیکن بندہ کہے گا یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنی، اللہ انہاں سارے نو سٹ دے کب جہنم دے اندر، اللہ منو بچا لے۔ میرے محترم بھائیو، بندہ اس طرح کہہ رہا ہے اور پھر اللہ کھندے بھی بندیاں نا یہ کام نہیں ہونا، پھر بندہ کہتا اللہ سنے ایک اور سودا کرنا چاہنا، ایک اور ڈیل کرنا چاہنا، وَمَن فِي الْأَرْضِ جَمِيعًا ثُمَّ يُنْجِي، اللہ میں جنہ مال دنیا چ کمایا نا، اج سانو بڑا اپنے مال اتے، اپنی جائیداد اتے، اپنی زمین اتے مان ہے نا سانو، اسی نمازاں چھڈ دینے ہاں، نیکی دے کماں تو دور ہو جانے ہاں، کدی وجہ تو اپنی جائیداد بنان دی وجہ تو، اپنے کم کاراں دی وجہ تو، وَمَن فِي الْأَرْضِ جَمِيعًا ثُمَّ يُنْجِي، اللہ ایک سودا پھر یہ کر لے، میں دنیا دے رہ کے جنہ بھی مال کمایا نا اللہ سارا کچھ لے لے، اللہ منو معاف کر دے۔ اللہ کھندے نہ بھی بندے ایک کم بھی نہیں ہونا، فرمایا کلا انہا لظا، ہرگز نہیں، نہ میرے بندے نہ، صرف ایک نیکی لے آیا تے تینوں چھڈ کے جنت ہی داخلہ دے دیں، اور اگر نیکی نہیں ملدی تے تیری جان چھٹنی نہیں۔ اللہ فرمان کے اگر نیکی لے میں دا تینوں معاف کر دے ماں دے، اگر نیکی نہیں لے کے آئیں گا تے تینوں جہنم اندر سٹ دیاں دے۔ بندہ کہتا او ہو کاش، او ہو میں کہڑے پاسے بھولیا رہا ہے، ایک نیکی دی اتھی اتنی قدر ہے، اسی تے سارا دن جناب مصروفیتاں دے اندر گزار دینے ہیں۔ فرمایا ایک نیکی، بندہ پھر کہے گا سورہ سجدہ دے اندر فرمایا ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون، آخد اللہ میں سن لیا، اللہ میں ویکھ لیا، ربنا ابصرنا میں ویکھ لیا، وسمعنا میں سن لیا، فرجعنا اللہ منو واپس کر دے، اللہ سنیا منو واپس کر دے، میں سمجھ بھی لیا، ویکھ بھی لیا، اللہ میں سوچ بھی لیا، فرجعنا نعمل صالحا انا موقنون، اللہ سنیا منو واپس کر دے تے میں نا ساری زندگی ہون تیری عبادت چ نہ گزاراں، نیکیاں کمان چ نہ گزاراں۔ اللہ پھر آکھی اللہ کھندے نہ میرے بندے ہن ختم ہو گیا سب کچھ۔ میرے محترم بھائیو، یہ موقع تواڈے کول ہے، زندگی اللہ نے دتی ہے، نیکی ایک نیکی دی میرے محترم بھائیو کل قیامت والے دن قدر ہوئے گا، ایدی بندے نو ٹینشن ہوئے گی، بندہ پریشان ہوئے گا صرف ایک نیکی دی وجہ تو، ایک نیکی لے آؤ تے جنت چلے جاؤ۔ اج اسی اپنے گریبان دے اندر جھانک کے ویکھنا ہے، میں بھی ویکھنا ہے تے تسی بھی ویکھنا ہے کہ اسی کی کرنے ہیں پہ، کنیاں کو نیکیاں کمانے ہیں پہ۔ جے ساڈے کول نیکیاں موجود نے، کتے ساڈیاں نیکیاں ضائع تے نہیں ہو رہی ہیں؟ اگر نیکیاں کرنے ہاں، نیکیاں کر کے پھر ریاکاری دے اندر آ کے، دکھلاوے دے اندر آ کے کتے اسی وہ اپنی نیکیاں نو ضائع تے نہیں کر رہے، کتے ساڈیاں نیکیاں ضائع تے نہیں ہو رہی ہیں؟ جناب جی نمازاں پڑھن والا بندہ ہے، پچھلا جمعہ تکبر دے موضوع تے سی، اور اس تو بعد گاہے بگاہے یہ موضوع بیان کرتے روی دا ریاکاری۔ میرے محترم بھائیو کلے یہ تے نہیں تو حج کیتے نے، نمازاں پڑھیاں نے، جناب زکاتاں دینا ہے، عشر دینا ہے، اور سارے نیکی دے کام کرنا ہے، نیکی دے کام کر کے بھی ریاکاری دے اندر آ کے اپنی نیکیاں کے لیے ضائع تے نہیں کر رہے ہیں۔ جے ضائع کر رہے ہیں، خدا را انہاں نیکیاں دی قدر کر، اگر قدر کریں گا یہ ایک نیکی بھی تینوں آخرت دے اندر کام دے دی۔